السلام علیکم جی دوستو، تہاڈا اپنا لالا وقار۔ تے اج سارے میرے دوست جاندے آ کہ اج ماں بولی دا دن آ۔ اپنی اپنی بولی اج ہر بندے نے مناؤنا، اوہدا دن انجوائے کرنی آ۔ تے ساڈی وی بولی پنجابی آ، ساڈے ایس پنجاب دی وی بولی پنجابی آ، اودھرلے پنجاب دی وی پنجابی۔ اسیں پنجابی بہت آں، ساڈے خون چ وسی آ پنجابی۔ تے پنجابی ہی اج اسیں اپنا دن منا رہے آں اپنی بولی دا۔ تے اج میں پیر وارث شاہ دے وی گیا سیگا، کیونکہ اوہ وی صوفی شاعر آ پنجابی دے ای، بڑی شاعری اوہناں دی ڈونگھی آ۔ تے اوتھے وی گئے آں، درگاہ تے حاضری دتی، پھرے ترے آں۔ تے ایتھے وی میں دوستاں نال شیئر کرنی آ اپنی پنجابی چ کوئی شعر۔ میں کہیا وی اوہ وی دساں گے تہانوں پنجابی چ ای۔ تے ساڈے بزرگ بابا جی نور محمد نور کپورتھلوی صاحب، اوہناں نے کجھ شعر لکھے آ، جیہڑے پنجابی چ لکھے آ، پیر وارث شاہ تے لکھے آ۔ تے پیر وارث شاہ تے بہت وڈی ہستی آ، اوہناں نے تے نچوڑ کڈھے آ، دنیا نوں گلاں چ دسیا وا، ونڈاں کیتیاں پئیاں وا، ہر ہر گل دیاں، آؤن والے وقت دیاں دسیا سی اوہناں نے، کیونکہ اللہ دے نیک بندے تے اللہ دے ولی سی، اللہ پاک دی طرف اوہناں نوں عطا سی۔ تے اللہ پاک نے فرمایا کہ جے کوئی میرا ہو جاندا تے میں اوہدا ہو جانا۔ ایسے طرح ای جے کوئی بولدا وا اوہ تے سمجھ لو اللہ بولدا وا، جے اوہ چلدا تے، یعنی کہ ہر چیز اوہدی زبان بن جاندی۔ اللہ دی ذات کہندی میں اوہدیاں اکھاں بن جانا، اوہدے کن، ہر چیز جیہڑا رب دا ہو جاندا۔ کیونکہ شاعر نے، ہے تے پنجابی دا دن آ، لیکن میں تہانوں اردو دا اک شعر سنا دینا واں۔ کہندے کہ خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے، بتا تیری رضا کیا ہے۔ معذرت نال اج وچ بول دتی ایہہ وی، تے میرے پنجابی بھرا ویکھدے ہونے آ، لیکن ایہدے وی نال نال اسیں، لیکن ساڈی پیور پنجابی بولی آ۔ شاعر وی بڑے بڑے اوہناں نے لکھے، شعر لکھنے دسنے سی۔ تے ہن میں بابا جی نور محمد نور کپورتھلوی صاحب نے کوئی شعر لکھے تہاڈے سامنے پیش کراں گا، جیہڑے کہ پیر وارث شاہ تے لکھے آ۔ اوہ کہندے آ کہ جیوندا جاگدا میں پنجاب ڈٹھا، وارث شاہ دے عرس تے جا میاں۔ ڈھولی ڈھول تے دغا جد ماردے سن، ہوندے خوب سی گج گجا میاں۔ کتے پوے دھمال تے کتے لڈی، کتے ہیر دا پڑھن پڑھا میاں۔ وارث شاہ سی اصل وچ آپ رانجھا، لیا سی بھیس وٹا میاں۔ کتے تریہہ تے ڈھول دی ٹھاپ اتے، لیندے لوک سی حال چڑھا میاں۔ وارث شاہ دا جیویں ویاہ ہووے، چڑھیا انج سی لوکاں نوں چا میاں۔ آندے لوک سی پھلاں دے ہار لے کے، دیون قبر تے بابے دی پا میاں۔ پڑھ کے فاتحہ ادب دے نال کئیاں، دتے اکھاں چوں نیر وگا میاں۔ دیگاں پکیاں تے لنگر رہیا جاری، کھانا ہوندا سی ورت ورتا میاں۔ وارث شاہ نے فیر اک واری، دتا ستا پنجاب جگا میاں۔ تے دوستو، کیسی شاعری آ! پیر وارث شاہ نے واقعی پنجاب ستا جگا تا۔ وارث شاہ کتھے جمنے، ایہہ کیا باتاں وا۔ تے میں وی اج ایہہ منا رہیا واں، تہانوں سارے دوستاں نوں چاہیدا کہ پنجابی دا دن اج مناؤن۔ تے میرے چینل نوں ویکھن والے نویں دوست یا جیہڑے میرے چینل نوں دیکھدے آ لوک، میرے چینل نوں میری ریکویسٹ ہے کہ ضرور سبسکرائب کرو، لائک we کرو اور میری ویڈیو چ مینوں کمنٹ وی کرو کیسی لگی آ۔ سبسکرائب کرن نال مینوں ایہہ تہانوں فائدہ ہوئے گا کہ میری کوئی وی ویڈیو وا، اوہ تہاڈے کول آؤندی رہوے گی۔ تے مینوں اپنیاں دعاواں چ یاد رکھیو۔ تہاڈا اپنا ویر، تہاڈا بھرا، تہاڈا پتر، تہاڈے دکھ سکھ دے نال چلن والا۔ تے امید کراں گا کہ تہانوں میریاں گلاں چنگیاں لگیاں ہونیاں، اگر کوئی بری لگے تے میں معذرت خواہ واں۔ تے دوستو، مینوں اپنیاں دعاواں چ یاد رکھیو۔ سارے ویراں نوں میری طرفوں السلام علیکم۔ اج دا دن ساریاں نوں مبارک ہووے جی۔